اکھاں دے اگے اندھیرا چھا گیا، سرکار شہید ہو گئے۔ یہ ایک چال آئی مسلمانوں بے دل کرنا، سمجھ آئی؟ اس وجہ تو صحابہ کرام کے سامنے اکھی دے اندھیرا چھا گیا۔ ایک یہ وجہ بنی۔ دوسری وجہ سنو، 50 تیر اندازہ دا دستہ جبل رمات تے میرے نبی علیہ السلام نے جناب کھڑا کیتا۔ سرکار فرماؤ میرے صحابہ، عبداللہ بن جبیر دی قیادت دے اندر میرے نبی فرمایا جنگ اسی جت جائیے، کافر نس جان، دوڑ جاون، تلواراں چھوڑ کے نس جان، تسی اتھوں نہیں ہلنا، یا غالب آ جان تے میرے صحابہ شہید ہوندے پے ہون، تسی پھر بھی نہیں ہلنا۔ اتھوں کسے شکل وچ نہیں جانا۔ مسلمانوں، جنگ دے آغاز وچ حضرت امیر حمزہ پاک، حضرت مولا علی پاک، حضرت زبیر بن عوام، حضرت طلحہ پاک، حضرت سیدنا ابو دجانہ پاک، انہاں میرے نبی دے یاراں نے یہ جے بہادری دے جوار وکھائے، کافراں دے پیر اکھڑ گئے، اللہ دی قسم زمین تے ٹکانی نہ دتے، کافر جناب والا نس گئے، دوڑ گئے، اللہ اکبر، اگے لگ کے جدوں انہاں 50 دستہ تیر اندازہ دا جڑائی انہاں ویکھیا کہ کافر دوڑ گئے نے، انہاں دے جناب سارے لشکری دوڑ گئے، مائیاں دوڑ کے جا رہی ہیں، صحابہ پیچھے مارتے بھی جاندے نے تے دوڑتے بھی جاندے نے، تو تیر اندازہ دے دستے وہ جڑا 50 تیر اندازہ دا دستہ میرے سرکار مقرر فرمایا ہی، انہاں وچوں کچھ صحابہ او جناب طرح چھوڑ کے مال غنیمت لے واسطے کے تلواراں جمع کر لئیے، زرہ جمع کر لئیے، جنگاں وچ کام آن گیاں، مسلمانوں کو ہتھیار تھوڑے، جدوں او جناب والا تلواراں جمع کرن واسطے، زرہ جمع کرن واسطے دوڑے کے کافر نس گئے نے، تے جڑے قائد کافرہ سن حضرت عبداللہ بن جبیر، انہاں کیا او میرے یارو، او میرے نبی دے صحابہ، نبی پاک فرمایا یہ ذرہ نہیں چھوڑنا، نہ چھوڑو ایک ذرہ، انہاں کیا ہوتے نس گئے نے، ہوتے نظر ہی نہیں پیان دے، ہوتے جناب پہاڑاں دی اوٹ وچ مکے پاک دی طرف دوڑ گئے نے، سرکار تا فرمایا جدوں تک نظر آون ادوں تک کھڑا رہنا ہے، تے جدوں دوڑ گاں جاون ادوں تساں مالے غنیمت اسی تلواراں تے زرہ پہ جمع کرتے ہیں، اگلیاں جنگاں وچ کام آن گیاں، حضرت عبداللہ بن جبیر ٹکدے رہے، لیکن صحابہ 34 صحابہ 33 صحابہ چلے گئے جا کے تلواراں تے زرہ جمع کرن لگ گئے تاکہ اگلیاں جنگاں وچ کام دین گیاں۔ حضرت خالد بن ولید تے حضرت اکرمہ بن ابی جال، ابو جال لعین دا بیٹا اور فرید بن مغیرہ دا بیٹا، خالد بن ولید تے اکرمہ اس وقت تک مسلمان کوئی نہیں سن ہوئے، اور دو میں بڑے زبردست جنگ جو سن، انہاں جدوں دور کھڑے ہو کے پہاڑاں دی اوٹ وچ ویکھیا کہ ٹرا خالی ہو گئے، باقی ٹوٹل 17 بندے یا جناب والا 16 بندے موجود نے، وہ جناب والا پہاڑ دے اتو ہو کے کانٹا دے پاسوں آئے، تے کانٹا دے پاسوں آ کے انہاں حملہ کیتا، وہ جڑے 17 صحابہ اس کرے تے موجود سن، اللہ دی قسم لوگو انہاں بہادری دیاں مثالاں قائم کر دتیاں، تیراں نال لڑے، تلواراں نال لڑے، لیکن 17 اگے جناب والا 500-700 بندہ، وہ 17 500-700 یا 1000 بندے دے کیویں جناب والا کر اللہ اکبر کتنی دیر اور خیر دے، آخرکار ایک ایک کر کے شہید ہو گئے۔ ہن ادھروں صحابہ دی کنڈ او کافر اگے، نبی پاک دے صحابہ دی کنڈ، اے 700 بندہ جدوں پچھوں آیا، انہاں کے کنڈ والوں نبی پاک دے غلاماں تے حملہ کیتا، ادھر ابن قمیہ نے خبر پھیلا دیتی، نبی پاک شہید ہو گئے۔ جدوں شہادت مصطفیٰ دی خبر چلی، ادوں صحابہ کرام دی اکھاں دے اگوں اندھیرا چھا گیا، گمسان ایندا پیا، صحابہ نوں پتہ ہی نہ چلے کیڑے پاسے جانا ہے۔ مسلمانوں اوٹ دے میدان وچوں صحابہ اللہ اکبر ادھر ادھر ہوئے، لیکن 15 صحابہ نبی پاک دے اوتے ڈھال بن کے کھڑے رہے۔ حضرات گرامی میں 15 صحابہ کرام دے تانوں نام ہی سناواں جڑے میرے نبی علیہ السلام دے ارد گرد کھڑے رہے، جھوٹے لوگاں دیاں جھوٹیاں
جھوٹیاں کہاوتاں تے کہانیاں تے نہ جانا مسلمانوں جڑے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اُتے پارا دیندے رہے کھلوتے رہے انہاں دے نام سنو حضرت ابو بکر صدیق آپ کو سارے رضی اللہ تعالیٰ عنہ ایک دانا لواں گا ایک دانا لواں گا تے سبحان اللہ بھی گونج جائے جھوٹ بول گئے کہ سارے صحابہ دوڑ گئے 3 بچے یہ کوئی حقیقت نال تعلق نہیں مسلمانوں تسی خود سمجھ سکتے ہو اچانک پچھوں حملہ ہوئے کنڈ پیچھے تے ایک خبر بھی پھیلا دیتی جائے کہ رسول شہید ہو گئے دسو پھر بشری تقاضے کی کہنے جڑے 15 صحابہ میرے نبی دے ارد گرد جھرمٹ بنا کے کھڑے رہے انہیں جو پہلا نمبر صدیق اکبر دوسرا نمبر فاروق اعظم تیسرا نمبر مولا علی حیدر کرام چوتھا نمبر حضرت زبیر بن عوام یہ میرے نبی دی پھپھی دا بیٹا اللہ اکبر حضرت طلحہ یہ 6واں نمبر عبد الرحمن بن عوف 6 سعد بن ابی وقاص ابو عبیدہ بن جراح اور یہ 8 صحابہ مہاجرین مکے والے تے 7 انصار او کیڑے کیڑے حباب بن منذر رضی اللہ تعالیٰ عنہ ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ حارث بن اسما رضی اللہ تعالیٰ عنہ سعد بن حنیف رضی اللہ تعالیٰ عنہ سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ اور سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ محمد بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ 15 صحابہ میرے نبی تے چاروں طرفوں جھرمٹ بنا کے کھڑے ہوئے حضرت طلحہ دی پشت مبارک تیرا نال چھلنی ہو گئی حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ دی پاک ذات آپ دی پشت مبارک تیرا نال چھلنی ہو گئی مسلمانوں مولا کائنات علی المرتضی اے 15 صحابہ مخالفین دیا کتابوں میں بھی لکھیا پہ 15 صحابہ نبی پاک دے اوتے جھرمٹ بنا کے کھڑے رہے مسلمانوں انہاں دیاں جھوٹیاں کہانیاں تے نہ جاؤ میرے نبی دے صحابہ نے آل بیت نے جویں محمد پاک دے جانا قربان کیتیاں نے کسے نبی دے صحابی نے اپنے نبی دے جانا قربان نہیں کر سکے صدیق اکبر جدوں وہ دن کا ذکر کرتے سن تے کہندے ہوندے سن ذالک الیوم کلہ لطلحہ وہ دا سارا دن حضرت طلحہ بن عبید اللہ دا سبحان اللہ یہ رسول دے اوتے ان کر کے جویں بندہ رکوع وچ نہیں کھڑا ہوندا ان کر کے جھک گئے تے تیر لگدے رہے پچھوں کنڈ تے پشت تے پیٹھ تے اور ساری پیٹھ چھلنی ہو گئی تیرا نال نبی پاک دی طرف تیر نہیں آیا سبحان اللہ سبحان اللہ جی آواز نال کہہ دو سبحان اللہ حضرات گرامی قدر ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ جب ابن امیہ نے آ کے ماری آئی تلوار تو وہ اتنی شدت نہ ماری تلوار کے سرکار نے نا لوہے دی ٹوپی پہنی ہوئی تھی وہ ٹوپی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم وہ دے 2 خود جڑے نا حضور دے رخسارا میں گھس تے حضرت ابو عبیدہ بن جراح نے نا وہ کڈنے چاہے نا تے ہاتھ نال نہ نکل سکے عرض کی دی مدینے والے جے اجازت ہوے تے دندا نال چھک لواں میرے نبی فرمایا چھکو دندا نال چھکیا تے ایڈا زور لگا کہ اوپر دے 2 دند اور نیچے والے 2 دند جنہاں نوں سنایا اولیا تے سنایا سفرا کہندے نے قرات دی زبان وچ اوپر دے 2 دند تے تھلے والے 2 دند یہ چاروں دند حضرت ابو عبیدہ بن جراح دے منڈوں نکل گئے
تاں جا کے وہ خود نبی پاک صلی اللہ علیہ وسلم دے رخسار نازنین دے وچوں کڈی تے لوگوں سامنے دے دو دند اتلے تے تلوے ٹوٹ جاون بندے دا حسن مان ہوندا ہے کہ نہیں ہوندا؟ سبحان اللہ سبحان اللہ. لیکن کہندے نے اللہ دی قسم ہے پوری زندگی انہاں چار دنداں دے ٹوٹن تو بعد حضرت ابو عبیدہ اگے نالوں بھی زیادہ سونے ہو گئے. سبحان اللہ. اونچی آواز سے کہہ دیجیے. اور مولا علی کیا کرتے تھے؟ کافراں دے جتھے آون علی پاک میں قدم ٹکا کے یکدم جو حملہ کرن نا تے حیدر دی تلوار چلے کافر مولی کی طرح کٹدے ہوئے رسول اللہ تو آپ انہاں نوں دور کر دیں پھر دوڑ کے سرکار دے کول آ جاویں لیکن میرے آقا کی تکلیف تو نہیں ہوئی. سبحان اللہ. عشق تے بیمار نہیں تاری کوئی چاہیے انہاں دا علاج دیدار سونے مرینا. عشق تے بیمار شفا کدوں ہونیاں عشق تے بیمار شفا کدوں ہونیاں دسو نام ہے آج سنیا دے وچ بھی یہ مرد پہ گئے. اللہ اکبر. اچھا مسلمانوں سنو ذرا ہن سرکار دے جو خود نکلے نا خود لوہے دے تے خون مبارک رخساراں تو نکلیا نا تے حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ بھی صحابی رسول انہاں جو خون مبارک نکلدا ویکھیا دوڑ گیا کہ زمین تے نہ ڈلے. سبحان اللہ. انہاں سرکار دے رخساراں تے اپنا منہ رکھیا تے خون چوسن لگ گیا. سبحان اللہ. سبحان اللہ. بہندا ہویا خون ناپاک ہوندا ہے کہ نہیں؟ نکل کے زخم جو بہ جائے وضو ٹوٹ گیا. محمد پاک دا خون. مسلمانوں دنیا دیاں پاکیزگیاں تو زیادہ پاکیزہ محمد دا خون ہے. کائنات وچ کوئی شے اس پاکیزگی دا مقابلہ نہیں کر سکتی جڑی میرے رسول نے اللہ نے دیتی ہے. حضرات توجہ کیجئے ہر انسان دا خون ناپاک نکل کے بہ جائے وضو ٹوٹ جائے. مالک بن سنان نے دونوں رخساراں تے سرکار دے منہ رکھ کے خون مبارک چوسیا اور میرے نبی فرمایا سنو میرے مالک بن سنان میرا خون چوسے جہنم دی اگ بھی حرام ہے تیری نسل وچوں محمد دے خون دی خوشبو آندی. سبحان اللہ. اونچی آواز نہ لاکھو سبحان اللہ. تے میرے امام فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. باہر والے اندر والے ہاتھ کھڑا کرو سرکار دے نوکروں کوئی زبان خاموش نہ رہے گونج پہ جائے پتہ چلے آلو اصحاب محمد کے نوکر سرکار دیا ناکہ میں پڑھتے ہیں. اونچی آواز نہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور
ہن امیر حمزہ دی گل کرنی ہے، شیر خدا تے شیر رسول، او حمزہ جنوں میرے رسول تک تک کے خوش آمدے، حضور دا او بہادر چاچا جی دے سامنے پوری زندگی کوئی کھڑا نہیں۔ ایک باری بدبخت ابو جہل نے نا، انشاءاللہ اگلے جمعہ میں بھی ذکر کریں گے، ٹائم تھوڑا ہے، میں ایک گل سنا کے پھر انشاءاللہ وائنڈ اپ کر دیں۔ تھکے تو نہیں جی؟ سبحان اللہ، سبحان اللہ کو چی ابو جہل لئین نے نا سرکار کو پتھر مارا، میرے نبی دی پیشانی تے لگا نا تے حضور دی خون مبارک نکلیا، تے سرکار کپڑا رکھ لیا تے جبلے ابو قبیس تے آ کے بیٹھے تے حضور دی اکھیں چوں آنسو آ گئے، تے امیر حمزہ پاک ایک حرم دے پیچھے لگے ہوئے سن شکار دیکھنا، حرم نو مارے نا تیر تے وہ زخمی ہو گیا، تے جب وہ دے پہنچ گیا نا تے اس حرم نے آکھیا میرے اللہ مینوں زبان دے میں تیرے نبی دے چاچے نال گل کر، سبحان اللہ، اللہ دی زبان تے آکھیا میرے پیچھے تے دوڑے ہوئے ہو، میں جانور ہاں تے مینوں تیر مار کے زخمی کر دیتا جے، کوئی بھتیجے دی خبر بھی ہے جے؟ ابو جہل نے پتھر مارے ہے تو پیشانی سرکار دی کرے کیا تے زخمی کر دیتا، جاؤ اپنے بھتیجے دی خبر لو، پگڑی اتاری چیر کے تے وہ زخم تے مرم لا کے تے باندھ دیتا، سبحان اللہ، کہنے لگے آلہ تینوں میں باندھ دینا ٹھیک ہو جائے گا تے میں سرکار دا پتا دیتا، جب آئے نا سیدھے کعبے میں جائے، سیدھے کعبے میں 50-100 بندہ مکے دے چودھری دے سردار سارے بیٹھے تھے، اے دی کرسی سب کو اونچی آئی جیسا ابو جہل لئین دی، حضرت امیر حمزہ نے کسی کو پوچھیا نہیں کہ کی مسئلہ ہے، نہ ابو جہل تو پوچھیا، ایویں گریبان جا کے پکڑے، گریبان پکڑ کے ایک ہاتھ وچ کمان دوجے ہاتھ وچ گریبان اس لئین دا پکڑ کے زور نال جدوں چھکیا تے کرسی تو تھلے منہ زمین پہ جا لگیا، پھر کھڑا کر کے تے ایک کمان ماری اس پاسے لہو دے فوارے جاری ہو گئے، دوجے پاسے کمان ماری اس بدبخت دے پلید لہو دے دوجے پاسے فوارے جاری ہو گئے، پھر سیٹیاں سیرچ کمانا ماریاں، کسے مکے دے سردار نو جرت نہیں ہوئی کہ امیر حمزہ دا بازو پکڑ لے، جدوں ویکھیا کہ نگاہ ہو کے یہ لئین گر گیا ہے تے پھر امیر حمزہ توڑ کے جبل ابو قبیس تے آئے تے آ کے سونے میں اٹھایا تے سینے نال لایا تے رونے رو کے تے مٹھا چوم کے کہنے لگے میرے سونیا میں تیرا بدلہ لے کے آیا، میرے نبی فرمایا چاچا میں خوش ہو رہا ہوں گا جدو تو میرا بدلہ نہیں میرا کلمہ پڑھ کے اس وقت لے امیر حمزہ مسلمان ہوئے، جاگتے ہو سبحان اللہ، حضور والا میں آخری بات کر کے معلومات ختم کرنا، اسی دیندار ہیں، دیندار کو مراد اسی نیک نہیں کہہ رہے ہیں اپنے آپ کو، لیکن سارا شعبہ ہے اسی رسول دے غلام ہیں، سمجھ آ رہی ہے نا، کسی دی چادر چار دیواری نہ تحفظ نہ ہوئے اور کسی نال زیادتی ہوئے سانو تکلیف ہوتی ہے، لیکن ایک گل میں تمہیں دس دیواں جنہ نبی دے غلاماں نو تنگ کیتا ہے نا، جنہ حضور دی عزت تے پائے دتے تے نبی پاک جنہ ہور کوئی مقصد ہی کوئی نہیں، مقصد صرف ہے آئیو مسلمانوں اپنی ذمہ داریاں نبھاؤ، او یار جنہ دے صدقے تواڈے چہرے بچے ہوئے، او یار جنہ دے صدقے تواڈے متھیاں تے تواڈے گناہ تاریخ نہیں ہوندے، او جنہ دے صدقے اللہ تواڈے چہرے تبدیل نہیں ہون دیندا، او جنہ صدقے اللہ ساڈے تے دنیا تے ایک توائی عذاب نہیں بھیجدا، او کلمہ پڑھن والے اس محمد دی عزت دے پہرے دار بن جاؤ، جنہ صرف یہی مقصد آئی جڑے اس مقصد واسطے گل کرتے ہیں تے لوگاں نوں نظر آندا ہے کہ اے میاں لوگ زبردستی انہاں نوں آندے ہیں اے میاں سخت نے تے یہ نے تے وہ نے تے جنہاں نوں گولیاں ماریاں جاندیاں، اللہ پاک کدے بھی اپنے محبوب دے عاشقاں تو غافل نہیں، سبحان اللہ، انہاں سالواں تو غافل ہے، او تے غافل ہوندا ہی نہیں، ایک سال نہیں گزریا، سبحان اللہ سبحان اللہ، جنہاں ممتاز قادری پھٹے لایا انہاں دا حال بھی لوگاں دیکھیا،
جنہاں نے ہتے مسلمانہ تے رسول دے نوکراں تے لبیک یا رسول اللہ کے علاوہ جنہاں کو ہتھیار ہی کوئی نہیں، کوئی سمجھ آئیے نا، فیصلے رب دے۔ اگر کوئی اج کسی دی دھی بہن نو یا چادر چار دیواری کا تحفظ نہیں کرتا، غلط کر رہے ہیں، اس کو کنڈم کر رہے ہیں، سمجھ آ رہی ہے نہیں؟ لیکن مسلمانوں اتنا ساڈا بھی فرض ہے کہ ساڈیاں دھیاں بہنوں کو نماز واسطے مسجد جاون دا ہی حکم نہیں، ساڈیاں دھیاں بہنوں کا یہ حکم ہے۔ حضرت عمر نے آکھیا عورتاں مسجد نبوی وچ نہ آویں جمعہ پڑھن تے نماز پانچ گانا واسطے گھر پڑھن۔ تے حضرت عائشہ کو کچھ بیبیاں آ گئیاں، ام المومنین کو عائشہ رسول پاک نہیں سن ڈکدے، حضرت عمر نے ڈک دیتا ہے بیبیاں نو، گل کرو حضرت عمر نال۔ بی بی عائشہ پاک نے مومنہ دی ماں نے پتہ کی جواب دیتا، انہیں آکھیا اج اگر سرکار ہوندے نا تو وہ بھی ایویں ڈک دیندے جویں عمر نے ڈک دیتا۔ ساڈا بھی حق بنتا ہے کہ ساڈیاں دھیاں بہناں گھراں دی زینت ہوویں، قرآن پڑھن، حدیث پڑھن، اما عائشہ تے اما فاطمہ دیاں وارث بنن، جے گھروں نکلن تے با پردہ نکلن، سمجھ آ رہی ہے نا، ضرورت کے مطابق آویں تے وہ بھی مرد نال ہوے، بازار وچ ہی آنا ہے تے اس انداز نال آون، سمجھ آ رہی ہے نا جی۔ عورت دی یہ ترقی ہے کہ گھر وچ بہو مرد تیرا تینوں آ کے پالے تے کماوے تے کھلاوے، اے دے وچ تیرا شان بھی ہے، تیرا مقام بھی ہے۔ جو کچھ ایک دوجے نال کر رہے ہیں اسی اس سارے نو غلط کہتے ہیں، یہ نہیں ہونا چاہیے۔ ملک نو دیکھو، اپنے ملک نو یہ پاکستان ہے، ایک قائد اعظم بنایا ہے تے تواڈے آپس دے معاملات اس ملک دی سالمیت واسطے خطرہ نہ بنن۔ اللہ سارے نو عقل دے، ہدایت دے، وما علینا الا